ڈبل کوٹ لاون دی ضرورت ہی نہیں پینی ہیگی۔ ماشاءاللہ اک کوٹ نال بہت ہی پیارا کم ہو گیا ہے۔ اور کچھ ایہہ فیلنگ آندی ہے ایتھے کم کردے ہوئے، ہائٹ تے کھڑے ہو کے نا بہت مشکل ہے کم کرنا۔ ہاں جی، اور ماشاءاللہ جی چیک کرو، سارا جیہڑا نا گھر چمک رہیا ہیگا۔ بس آہ دو کمریاں دے اگے جیہڑا نا ایہہ چٹا سیمنٹ دوبارہ لایا ہیگا۔ ہاں جی، اور ماشاءاللہ جی ایتھے مسجد وچ پہنچ گئے آں گے۔ وقت کمپلیٹ ہو گیا پلستر، بس ایہدی ہن ٹائل دی آپاں نوں ضرورت ہے۔ اگر کوئی میرا بھین بھائی مسجد دی، ایہہ جیہڑے مینار دی ٹائل وغیرہ دا کرنا چاہوے نا، اللہ پاک دا گھر ہیگا، اللہ پاک تہانوں اس چیز دا اجر دیوے گا اور انشاءاللہ تعالیٰ فیر آپاں ایہناں دی ٹائلاں وی لگوا لواں گے۔ السلام علیکم جی، کی حال چال نے فیر ساڈے دیکھن والے تمام بھین بھائیاں دے؟ اسی امید کرنے آں کہ ساڈے دیکھن والے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے۔ اور جی اپنا والا ولاگ بڑا انٹرسٹنگ ہون والا سی، شروع توں لے کے اینڈ تک مکمل واچ کرنا۔ اور ماشاءاللہ باقی مستری لگے ہوئے نے گے اپنے گھر، جیویں کہ تہانوں پتہ ہی ہیگا، اور چل کے تہاڈے نال شیئر کرنا ہیگا کی روٹین ہے اج دے دن دی۔ اور ماشاءاللہ جی انکل عابد صبح صبح آ گئے ہوئے نے گے، اور اج دے دن نے جی ایہناں نے ہالے تک صبح صبح آ کے ایہہ والا کم ہی کیتا ہیگا۔ اور کل دے دن نے جی ممٹی جیہڑی ہیگی ہے پلستر کیتی سیگی، اور ماشاءاللہ چیک کرو کنی زیادہ خوبصورت لگ رہی۔ اندروں باہروں دوناں سائیڈاں توں نا ممٹی مکمل پلستر ہو گئی ہوئی ہیگی۔ اور اج دے دن جی میرے ذمے وی کافی کم لگے ہوئے نے، اوہ وی تہاڈے نال شیئر کرنا ہیگا۔ پہلے تہانوں ایہہ دکھا لواں کہ پہلے کیہڑے کیہڑے کم ہو چکے ہوئے نے گے جی۔ ممٹی the front یا ڈور ہیگا، دروازہ، ایہہ چیک کرو جی۔ اور ایدھر چیک کرو، ماشاءاللہ ساری اندروں ممٹی جیہڑی نا پلستر ہو گئی ہوئی ہیگی۔ اور ایہہ انکل عابد نے جیہڑا نا کم کیتا ہیگا کل دے دن وچ۔ اور کل دے دن وچ جی اپنے گھر وچ اک ہور بہت وڈی چینجنگ آئی۔ جنہاں نے احمد فیملی ولاگ یعنی کہ ابو جان دے چینل تے دیکھیا، اوہناں نوں تاں پتہ ہونا، جنہاں نے نہیں دیکھیا اوہناں نال شیئر کر دینا، کیونکہ وچوں اک دن دی چھٹی میں کر لئی سیگی اور اوہ تہاڈے نال چل کے شیئر کرنا آ گیا جی۔ چلو جی۔ ہاں جی، اور اوہ چینجنگ ایہہ والی ہیگی، چیک کرو ماشاءاللہ جی، گھر دے جیہڑے نا دونے کمرے جیہڑے سیگے نا، دروازے نہیں لگے ہوئے سیگے، اور دوناں کمریاں دے ماشاءاللہ دروازے جیہڑے نا کل سیٹنگ کروا لئی ہیگی۔ اور اج انشاءاللہ تعالیٰ ایہہ جیہڑے تہانوں ونڈو والے جیہڑے نا خانے نظر آ رہے نے، انشاءاللہ تعالیٰ ایتھے ونڈو وی جیہڑے نا لگ جانیاں نے گیاں المونیم دیاں شیشے والیاں۔ لیکن اوہ ونڈو لگواون نوں پہلے پہلے تسی سوچو کہ ایتھے کی چیز بری لگ رہی ہے اس دیوار تے، اور ایہہ بری لگن دے پچھے مطلب کہ اگر ونڈو آپاں لگوائی تے اوہ چیز اتنی خوبصورت نہیں لگے گی۔ بہتر ایہہ ہووے گا ونڈو لگن نوں پہلے پہلے ہی آپاں جیہڑی دیوار ہیگی ایہہ ساری وائٹ کر دئیے۔ اور وائٹ کس طرح ہونی؟ وائٹ سیمنٹ نال ہونی ہیگی، مطلب چٹے سیمنٹ نال چٹی دیوار ہونی ہیگی۔ اور آپاں کول چٹا سیمنٹ پہلے دا پیا سیگا اور کوئی سامان چاہیدا سیگا، اوہ جی میں لے آیا آں گیا۔ اور امی ابو نے میری ڈیوٹی لائی ہیگی کہ اوہ ایتھے چھوٹا جیہا کم گئے نے، اوہناں دے آون نوں پہلے پہلے میں جیہڑا ہے نا چٹا سیمنٹ ایہناں دیواراں تے لانا ہیگا۔ انشاءاللہ تعالیٰ پہلے ایہہ فرنٹ جیہا ایریا ہیگا، ایہناں دوناں کمریاں دا یا فرنٹ ایریا ہیگا، پہلے ایہدے تے چٹا سیمنٹ لانے آں گے۔ فیر انشاءاللہ تعالیٰ دیکھنے آں گے کہ اگر میرے کول فیر اور انرجی ہوئی کم کرن دی تے فیر ایدھرلا حصہ جیہڑا ایہہ والا ہیگا، ایہہ وی انشاءاللہ تعالیٰ نال نال چٹا سیمنٹ لا دیواں گے، پلر تے ہی لا دیواں گے، اگے ممٹی چ ہی لا دیواں گے۔ سوچیا تاں بہت کچھ ہے، لیکن اک واری فرنٹ جیہڑا ہے نا، ایہہ ہی وائٹ کر دیواں تے بڑی گل ہیگی، کیونکہ نا ایتھے سیمنٹ لگیا نا، ایہدے نشان نظر آ رہے نے اور بہت برا لگ رہیا ہیگا۔ اگر ونڈو لگ گئی تے ونڈو لگن توں بعد فیر اُتے چٹا سیمنٹ لایا تے فیر اوہ ونڈو تے چھٹے پین گے اور ونڈو تے داغ لگ جانے نے۔ اس وجہ توں نا پہلے ہی آپاں جیہڑا نا چٹا سیمنٹ لا لئیے ایتھے۔ اور دروازے جیہڑے نا انج میں پچھے کر دیواں گا کہ ایہدے تے وی چھٹے جیہڑے نا نہ پون۔ باقی ماشاءاللہ دروازے بڑے مضبوط لگ گئے نے۔ چیک کرو ایہدے بیرے جیہے کس طرح دے نے گے، وچ چھوٹے چھوٹے بیرنگ نے گے۔ اور چیک کرو، ہائے ہائے ہائے، مزہ ہی آ جاندا قسم نال دروازہ دین لگیا نا۔ کیا ہی بات ہے، اپنے گھر فرسٹ ٹائم اتنے ہائی فائی دروازے لگے نے گے اور اچھی کوالٹی دروازے وی نے گے۔ اگے فیر لاک وغیرہ بہت اچھے نے ماشاءاللہ۔ لاک لگے ہوئے دوسرے وی، لیکن اوہناں نالوں ایہہ والے اچھے لاک نے گے اور پیارے وی لگن گے۔ اوہنے کر چٹا سیمنٹ لائیے، کیونکہ امی ابو آون ہی آلے نے گے۔ اگے میں کافی ٹائم ضائع کر چکیا ہویا، ایسے وجہ سے میں کہہ رہیا جتنا جلدی ہو سکے اپنا کم نبیڑاں۔ اور چاچو جی، تسی ہن کی کرنا؟ تھلے والا حصہ؟ سیڑھی تاں نہیں ایتھے لان لگے ہو؟ چلو لا لو تسی فیر، ایہہ تھلے والا حصہ کمپلیٹ کرو، میں چٹا سیمنٹ اُتے فیر لا لنا، کیونکہ سیڑھی میں ہی لے آیا آ گیا جا کے اودھروں انکل صفدر ولوں، اور میں جیہڑا نا فیر سیمنٹ لانا سیگا، تھلے سیڑھی دی لوڑ پینی سی تے گوواں کراں توں تے میں رہیا، ایویں ہی کرنے آں گے۔ اتنا تک کہ مطلب کہ نا اوہ لا لیندے تھلے والی تاراں تے میں سیمنٹ جیہڑا نا لا لنا آ گیا بالٹی دے اندر، فیر انشاءاللہ تعالیٰ میں اپنے کم نوں لگ جاواں گا، اتنا تک کمپلیٹ کر لون گے۔ اور ماشاءاللہ انکل عابد اپنے کم نوں لگے ہوئے نیں۔ ایہہ اپنا کم اے کمپلیٹ کیتی کھڑے، سیڑھی ہنے ویہلی ہو جانی، لیکن مینوں لگدا میں چیزاں دا انتظام کرن تے ہالے تک کافی ٹائم لا دینا اے، کیونکہ نا جیہڑی ایہہ چٹا سیمنٹ جیہدے چ آپاں بالٹی چ مکس کر کے لاندے ہوندے سی نا، اوہ بالٹی مسجد وچ پئی ہوئی، کیونکہ پرسوں اودھر انکل عابد نے دیہاڑی لائی سیگی، اک دن اودھر وی ایہناں نے لایا ہیگا۔ اور مینوں لگدا میں دو چھٹیاں کر گیا وچوں۔ میرے ذہن چ سیگی کہ میں کل دے دن دی بس چھٹی کیتی، لیکن میں دو چھٹیاں کیتیاں نیں گیاں، کیونکہ اک دن اودھر وی لگے، اودھر وی کوئی ولاگ نہیں بنایا سی۔ اوہ چل کے تہاڈے نال شیئر کرنا اودھر انکل عابد نے کیہڑا کم کیتا سی۔ اور اج ہی ادھی دیہاڑی ایہناں نے مسجد لئی لانی، ادھی دیہاڑی اپنے گھر لگنی ہیگی۔ کچھ ایہہ کم رہندا جیہڑا کر رہے نیں گے، سائیڈاں تھلوں رہ گیا ہیگا۔ اور باقی ایہہ جیہڑا کمرہ ہیگا نا اپنا، ایہہ والا کمرہ، ایہدی اندرلی سائیڈ تے کچھ داراں لگن والیاں نیں، اوہ وی تہاڈے نال شیئر کرنے آں جی۔ ایہہ جیہڑیاں داراں رہندیاں نا، ایہہ لگن والیاں، ایہہ ساریاں داراں لگنیاں نیں گیاں۔ ایہہ کر کے اس توں بعد ایہناں نے مسجد لئی چلے جانا ہیگا۔ لیکن میں چاہنا کہ پہلے تاں مسجد چوں بالٹی چک کے لے آواں نا۔ ضرورت اودھر ہی بالٹی دی ہونی، لیکن اک واری ایتھے جیہڑا آپاں نوں چاہیدی ہیگی، اوہ چٹا سیمنٹ لا لئیے نا، تے اس توں بعد فیر جدوں اودھر گئے، اودھر فیر نال ہی لئی جاواں گے۔ اودھر وی جا کے آئے کم، ایہہ تہاڈے نال ان شاء اللہ تعالیٰ ولاگ دے اندر ہی شیئر کراں گے جیہڑا کم ہووے گا، کیونکہ اگے جیہڑا کم کروایا مسجد، اوہ وی تہاڈے نال شیئر نہیں کیتا، ہن چل کے شیئر کرنے آں۔ چلو جی، آپاں وی جلدی جلدی کریے، اوہ نہ ہووے انکل عابد ویہلے ہو جاون تے میں نا فیر بالٹی ایتھے مصروف رہوے، کیونکہ اوہدے اندر پانی بھر کے رکھنا ہوندا ہیگا، مصالحے وغیرہ چ ودھ گھٹ پانی ہوندا نا، تے اوہدے پا کے فیر دینا ہوندا ایہناں نوں، مصالحہ مطلب نرم کر کے دینا ہوندا۔ ٹھیک ہے، چلیے جلدی جلدی لے آئیے بالٹی۔ اور کافی ویراں نوں ایہہ چیز ناپسند ہووے گی کہ میں بار بار چھٹیاں کرن لگ جانا ولاگ دی۔ دراصل کم ہی کچھ اس طرح دا آ جاندا ہے۔ کل مینوں سارا دن مستریاں نے موٹر سائیکل تے بھجایا ہیگا، کدی ایدھر نوں جا رہیا، فلاں چیز لے آ، فلاں چیز لے آ۔ اوہدے تے مطلب کہ موٹر سائیکل تے بیٹھ کے ولاگ تاں بنا نہیں سکنا آ گیا۔ اک چیز لے کے آندا سی، کہندا سی آہ چیز لے آ، اک چیز ہور لے کے آندا سی، کہندا سی ایہہ چیز انج نہیں لینی سی، انج لینی سی۔ اس طرح میں کل سارا دن بھجدا وتیا آ گیا۔ اور اج جا کے تھوڑا ویہلا ہویا، میں کہیا اج ولاگ بنا لینے آں گے، چلو۔ اور پرسوں دی کچھ ایہہ روٹین سیگی، مسجد دا کوئی سامان چاہیدا سیگا، اوہ فیر اوہناں لیا کے دتا سی، سیمنٹ وغیرہ۔ اوہ بس اوہ لیا کے دین توں بعد میں وی کوئی مصروف ہو گیا، گھر ہی ہے نا مستری وغیرہ لائے۔ بس وجہ بس یاد وچ کوئی نہیں۔ ان شاء اللہ تعالیٰ ڈیلی کوشش کراں گا تہاڈے نال شیئر کردا رہواں جی، اپنی روٹین ہووے گی۔ ہاں جی، اور ماشاءاللہ جی ایتھے مسجد وچ پہنچ گئے آں گے۔ رب نواز بھائی کول اتھوں چابی لے لئیے، واش روم میں کہہ رہے سیگے رکھیا سیگا اسی بالٹی نوں۔ چلو جی۔ اور باقی ایہہ ماشاءاللہ چیک کرو، مینار جیہا مکمل پلستر ہو گیا ہویا ہیگا۔ اور مینار دا جی کم تھلڑا مینوں لگدا کوئی رہندا، بلکہ تھلے والا ہی کمپلیٹ ایہناں نے کرتا سیگا۔ ایہہ کم سارا مکمل ہو گیا سیگا۔ بعد چ آ کے میں نہیں نا ویکھیا، سیکنڈ ٹائم میں کر کے گیا سی، فیر میرے گھروں ہی آ کے ایہناں نے دیہاڑی لے لئی سی۔ ایہہ تھلڑا جیہا رہندا سی نا کم، ماشاءاللہ ایہہ مکمل ہو گیا۔ مینار جیہڑا اس وقت کمپلیٹ ہو گیا پلستر، بس ایہدی ہن ٹائل دی آپاں نوں ضرورت ہے۔ اگر کوئی میرا بھین بھائی مسجد دی ایہہ جیہڑے مینار دی ٹائل وغیرہ دا کرنا چاہوے نا، اللہ پاک دا گھر ہیگا، اللہ پاک تہانوں اس چیز دا اجر دیوے گا۔ اور ان شاء اللہ تعالیٰ فیر آپاں ایہناں دی ٹائلاں وی لگوا لواں گے۔ پراپر ایہدے ٹائلاں لگ گئیاں نیں اس جگہ تے، اور مسجد دے فرنٹ جیہڑی سائیڈ ہیگی، ایہدے تے ٹائلاں لگ گئیاں نیں، بہت زیادہ خوبصورتی ہو جانی ہیگی۔ اور ماشاءاللہ مسجد بہت زیادہ خوبصورت ہو جائے، کیونکہ المونیم دے ایہناں دروازے لگے ہوئے نیں گے، المونیم دی ونڈو لگی ہوئی ہیگی۔ اور جدوں فیر اگے ٹائلاں لگ جانی، کتنی زیادہ شائننگ ہو رہی ہے، کتنی زیادہ چمک ہووے گی۔ پرسوں تاں انکل عابد نے مینار کمپلیٹ کیتا سی نا، پلستر مطلب کہ، اور اج دے دن چ انکل عابد نے کی کرنا؟ کافی ویراں دے ذہن چ سوال آ رہیا ہووے گا۔ اج دے دن دی جیہڑی آہ دراڑ پئی سی نا، آہ بارش دے پانی دی وجہ توں، ایہہ بارش دا پانی لتھا سیگا ایہناں کھڈیاں چوں اور اس جگہ توں جتھے آپاں چھت کوئی نہیں پوائی نا، مطلب کہ ایتھے ایہہ سٹور روم بنانا سی مسجد دا، لیکن ایہہ تعمیر ہی نہیں بعد آپاں کروا پائے، اوتھے دا اوتھے رک گیا۔ ایتھوں پانی لتھا اور اوہ سارا تھلے فرش نوں پیا۔ ایہہ جیہڑا حصہ سی، ایتھوں دراڑ پے گئی، جیہڑی تھلے نرم مٹی سی، اوہ ہور زیادہ بیٹھ گئی اور ایتھے جیہڑا نا پانی لہہ گیا ہویا ہیگا۔ ایہہ پانی لہون دی وجہ توں ایہہ کافی وڈی دراڑ پے گئی ہے۔ پلر بنایا سی کہ ایتھے اسی نا براندا بنواواں گے، اوہناں پلر گرا کے دوبارہ ایہنوں تعمیر کروانا پینا، لیکن اک واری تاں آپاں جیہڑیاں دراڑاں نیں نا ایہہ والیاں، ایہناں دے وچ نا کنکریٹ والا مصالحہ وغیرہ مطلب کہ بھر دینا ہیگا۔ اور سیم ایسے طرح ایدھر وی پانی لتھا ہے۔ ایتھے کس طرح پانی لہہ گیا ہیگا؟ انکل عابد نوں پہلے ہی میں کہیا سیگا کہ تسی نا انج نہ کرو کہ نیوان ساری تسی نا اس سائیڈ تے رکھ رہے ہو، جیہڑا وضو خانے والی سائیڈ سی نا، اس سائیڈ تے انکل عابد نے ایتھے آہ نچلی جگہ ہی رکھتی، مطلب نیوان والی جگہ رکھتی ہیگی۔ اور ایتھے نا اس طرح دے کوئی چھوٹے موٹے دو تن سوراخ سیگے، اوہناں سوراخاں چوں تھلے بارش دا پانی لتھا ہیگا۔ اور لہون دی وجہ توں اس جگہ تے وی جیہڑی نرم مٹی سی، اوہ ہور زیادہ تھلے دھس گئی اور ایہہ ساری جگہ بیٹھ گئی ہیگی۔ ایہدے چ جیہڑا اپنا وضو خانہ سیگا، ایہدے چ تھوڑا تھوڑا تھلے بیٹھ گیا نا، لیکن ایہہ کوئی مطلب پریشانی والی گل نہیں، ایہدے چ کوئی خطرہ نہیں ہیگا۔ اللہ ولوں جو وی ہویا کچھ بہتر ہی ہویا۔ ان شاء اللہ تعالیٰ ہن جیہڑا ایہہ حصہ ہیگا، ایہہ سارے دے اتے نا ڈبل فرش لگ جاوے گا۔ اور بجری مینوں لگدا ہالے تک اوہ بھائی ہوری نہیں لا کے گئے نیں۔ ایتھے اوہناں نے بجری آ کے لانی سیگی، بجری لا جاون گے فیر ان شاء اللہ تعالیٰ ایہہ جیویں انکل آپ ویہلے ہوندے نیں، آ کے آپاں فرش ہی سارا لگوانے آں گے۔ جیہڑی دراڑاں پئیاں نیں، ایہہ وی ساری ختم کروانے آں۔ اوہ جی دراڑ ہیگی، اوہدے چ جیہڑا نا نرا سیمنٹ دی مطلب کہ نا کوٹ لوانے آں گے کہ فیر دراڑ اگے ودھے نہ، ساری جے بھرائی کرا دینے۔ ایہہ بس نا پانی پون دی وجہ توں نا تھوڑی تھلے بیٹھی زمین۔ ایس مطلب کہ نا واش روم نوں کوئی ایشو نہیں ہے، ادھروں کوئی دراڑ وغیرہ ہور نہیں پئی، بس آہ تھوڑا جیہا ادھر ہویا ہیگا تے اوہ آہ زمین بیٹھن دی وجہ توں ہو گیا، اور باقی کوئی خطرہ نہیں۔ ان شاء اللہ تعالیٰ ایہہ سارا کجھ جیہڑا نا سیٹ ہو جاوے گا، اور اللہ پاک نے چاہیا ان شاء اللہ تعالیٰ باقی ایہہ کم نیں نا سٹیپ بائی سٹیپ ایہہ وی کمپلیٹ ہون گے۔ ایہہ جیہڑا مسجد دا ہونا ہے نا، باقی حصہ ان شاء اللہ تعالیٰ وی تعمیر ہووے گا۔ اور ایتھے آہ کوئی رکھ گیا اگلے دن ہی نا، اوہ اوتھے پئے پئے پیسے ایویں ہی مطلب کہ اوہ خراب ہوئے پئے سی۔ ایتھے فیر آہ مسجد دی کوئی خدمت کر گیا ہیگا۔ اور مسجد دی نا اندروں وی آپاں صفائی کرنی۔ لاک لگیا پیا، ایہہ وی چابی ادھر ہی ہونی۔ چابی کدے؟ چابی آ گیا۔ ہاں جی، اور چابی مل گئی ہیگی۔ جدھروں آپاں بالٹی چکنی، ایہہ پہلے کھولیے، باقی ادھرلا وی ہے نہیں کھول لینے آں گے۔ ایتھے اندر ہی رکھنے نیں پیسے، ایتھے رکھ دینے آں۔ اک منٹ، اگے ہی میں رکھے ہوئے نا پیسے ایتھے اندر ہی، ایتھے ہی رکھی دے نیں گے کنج کے۔ چلو جی، آہ پہلے ہی ایتھے مسجد دے پیسے پئے ہوئے نیں گے اور ایتھے کر کے رکھ دینے آں گے تے پئے رہن گے۔ باقی نا ایہہ لاک نوں ایشو بنیا کھڑا ہے، بار بار نا پھس جاندا ہے۔ بچے کدھرے چھیڑدے رہے نیں گے اور ایہہ خراب ہو گیا مینوں لگدا، ہن اوہ کھل ہی نہیں رہیا، فیر پھس گیا، میں اندر ہی کھڑا آں گا۔ ویسے میں تاں ونڈو والی سائیڈ توں نکل جاواں گا، لیکن نا ایہنوں ٹھیک کری کے نمازی آندے نماز پڑھے۔ ایہہ لاک نہیں کھلدا، بچیاں چھیڑیا کہ نہیں، اوہ پھسیا۔ ہاں، دیکھا، ایس سائیڈ توں کوئی وی نہیں حرکت ہو رہی، فیر پھس گیا، پتہ نہیں۔ ایہہ چابی کدے دی؟ او رب نواز کول آئے گی، اوہدے کول پچھو کب۔ چلو آوے نا، تے اوہنوں کہویں بھئی چابی نوں کھول کے دیکھے، نہیں تاں فیر میں آنا سیکنڈ ٹائم، بلکہ ہنے ہی آنا ہیگا۔ فیر ان شاء اللہ تعالیٰ آ کے ٹھیک کرنے آں گے پیچ کس نال، نہیں تاں کھول دیواں گے لاک اک واری تاں۔ ایسے وجہ توں میں مطلب کہ آندا سی، چکر وغیرہ لائی رکھدا سی۔ کوئی تقریباً 2 دن ہو گئے چکر نہیں لایا، جدوں دا کم روکیا ہیگا۔ کل دا دن ہی نہیں لایا چکر۔ تے دیکھ لو بچیاں نے کی کرتا ہے، نہیں تاں میں دن چ اک دو چکر لازمی لاندا۔ چلو، میں تے ادھروں ہی نکل جاواں گا، بالٹی لے چلی، باقی آ کے فیر ان شاء اللہ تعالیٰ گل کرنے آں۔ مینوں بہت زیادہ پریشانی بنی کھڑی سی، لیکن میں ٹھیک کر کے رکیا گا۔ میں جاون لگیا، فیر میرے ذہن چ آئی، میں کہیا اوہ نہ ہووے کہ مطلب اسی تھوڑا ادھر لیٹ ہوئیے، نماز the time اور نمازیاں نوں ٹینشن بنے، ایس وجہ توں نا فیر بھائی صاحب کافی چھیڑ خانی کرن توں بعد نا، ایہہ آہ دیکھو ہن ٹھیک ہو گیا لاک۔ ایہہ پچھے جاون لگے نا تھوڑا اڑدا ہیگا، ایہنوں نا تیل لانے آں گے، فیر ٹھیک ہو جاوے گا۔ ایہہ دیکھو، ایہہ نا پچھے بیک ہون لگا نا، اڑ جاندا۔ اوکے کر لواں گے ایہنوں، اک وار کھلیا رہن دے۔ چلو جی، چلیے ہن فیر۔ ہن ٹینشن نہیں ہے۔ مینوں کافی پریشانی بن جانی سی، مسجد دا دروازہ بند پیا سیگا اور نمازیاں نے آ کے نماز پڑھنی سی، اوہناں نوں کافی پریشانی بننی سی ایس وجہ توں، اور ہن کوئی ٹینشن نہیں ہے۔ چلو جی، چلیے۔ ہاں جی، اور واپس گھر جی میں آ گیا۔ ایہہ سامان جا کے پہلے شہروں لیا کے رکھیا ہویا سیگا اور ایہدے وچ جی اک تاں برش ہیگا، ایہہ ہیگا وڈا برش سیمنٹ لاون واسطے، اور باقی ایہہ آ گئے دو پیکٹ گلو دے۔ نکل آ۔ ایہہ والے جیہڑے نا گلو ہیگا دو پیکٹ، اور باقی سیمنٹ دے اپنے کول تقریباً ادھے ادھے دو تھیلے پئے ہوئے نیں پہلے دے۔ اوہی جیہڑے نا آپاں ایہدے تے لانے نیں دو پیکٹ گلو دے پا کے۔ ایہہ فرنٹ حصے تے نا تقریباً دو پیکٹ گلو دے لا دینے نیں گے وچ مکس کر کے سیمنٹ دے، کہ اترے نہ جلدی۔ ڈسٹمپر پینٹ وانگوں چمکے، اتنا زیادہ چمکے گا، جتنا زیادہ گلو ہووے گا اتنی زیادہ شائننگ دیوے گا اور مضبوطی نال لگیا رہوے گا، زیادہ دن کڈھے گا۔ اور 2 لیٹر گلو ایہدے چ استعمال ہو جانا ہیگا۔ کوئی بات نہیں، چمکے گا صحیح، اتنا مینوں پتہ ہے۔ چلو جی، چک لئی سیمنٹ اور اس توں بعد مکس کر کے اس توں بعد اپنا کم شروع کریے جی۔ اور دوجا ایہہ آ گیا۔ چلو جی، دو تھیلے ہو گئے۔ پہلے چ واش ایہنوں کر لئیے، پانی ایہدے بھر لینے آں، بعد فیر جیہڑا نا مکس کر لواں گے۔ پانی بھرن واسطے تاں رکھ تا ہے تے میں اپنے کپڑے تاں چینج کیتے ہی نہیں نیں۔ میں ایہہ نویں ٹراؤزر ہیگا یا تھلے پایا ہویا، جلدی جلدی کپڑے ہی چینج کر لینا، اس توں بعد ملنے آں جی فیر۔ ہاں جی، اور پینٹر صاحب تیار ہو گئے نیں اپنی یونیفارم پہن کے، اور ہن فیر جی لگ جائیے اپنے کم نوں۔ اوئے، پانی تاں زیادہ ہو گیا نا، زیادہ ہو گیا، اک منٹ ڈول لینے آں۔ اینا کو پانی بڑا ہیگا ایہدے واسطے، اور ایہدے چ اک پیکٹ گلو جیہڑا نا پا لینے آں گے۔ ہاں جی، اور ہن فیر پہلے اک پیکٹ جیہڑا گلو ہیگا، ایہہ پانی چ ایڈ کر لینے آں، اس توں بعد فیر سیمنٹ۔ تقریباً 1 کلو بلو آ جانا اور 3-4 کلو جیہڑا نا، 3-4 کلو سیمنٹ وچ ایہدے کر دینا۔ ہاں جی، اور تقریباً 3-4 کلو جیہڑا نا سیمنٹ ایہدے چ ہونا ہیگا، اور ایہہ سارا پا لینے آں بالٹی چ۔ ہاں جی، تقریباً 3-4 کلو میں اندازے نال سیگا چٹا سیمنٹ جیہڑا پیا سیگا اور ایہدے چ ایڈ کر لیا ہیگا۔ اور اچھی طرح ہن فیر ایہناں نوں مکس کرنا۔ روڑے وی بنے پئے سیمنٹ دے، بڑے دناں دا پیا ہویا سی نا۔ چلو کوئی نہ، اوہ ایہدے چوں کڈھ لواں گے روڑے جیہڑے نیں۔ اک ہور ہیگا بس ایہہ والا، زیادہ نہیں سی۔ اور ہن فیر دیکھو نا، نزدیکاں وی ہے، آہ دیکھو۔ ایہہ وچ گلو ہیگا اور سیمنٹ ہیگا، ایہنوں اچھی طرح مکس کر لینا ہیگا۔ گلو اور سیمنٹ رل جاوے گا۔ اور جدوں رل گیا، فیر ایہہ اک چیز بن جانی ہیگی، نہ ایہہ سیمنٹ رہنا، نہ گلو رہنا۔ گلو سیمنٹ مکس ہو کے اکو چیز بن جاوے گی۔ فیر ایہنوں جیہڑا نا آپاں دیوار تے لاواں گے اور مضبوطی نال لگے گا، فیر ایہہ لہے گا نہیں سوکھا۔ ایہہ مطلب کہ نال بندے دا ہتھ لگ جاوے، دند تے لگ جاندا، اس طرح نہیں لگے گا۔ ہاں جی، اور کاریگر صاحب نے نا پینٹ دی بالٹی جیہڑی نا تیار کر لئی ہوئی ہیگی۔ ڈسٹمپر پرائمیکس جیہڑا نا تیار ہو گیا ہیگا، زبردست ہو گیا۔ میں کہنا بڑا گاڑھا گاڑھا جیہڑا نا پینٹ بنیا پیا ہیگا۔ اور اپنے خرگوش ایتھے نکلے پھرے سیگے، ادھروں نور آئی ہیگی تے وچارے جیہڑے اندر نس گئے نا، اوہ بیٹھا ہیگا۔ ایہہ چیک کرو، ڈردے بہت زیادہ نیں گے۔ ایہناں دے نا چھوٹے چھوٹے کیوٹ کیوٹ بچے وی نیں گے۔ ہن جدوں نکلے نا اندر، بچے وی دکھاواں گا میں اک دن انشاءاللہ تعالیٰ۔ اوئے ہوئے ہوئے، چلے گئے سرنگ دے اندر۔ بچے ایہناں تقریباً نا تن چار نیں گے۔ جدوں نکلے نا انشاءاللہ تعالیٰ اوہ وی تہاڈے شیئر کراں گے۔ اک واری اپنا کم جیہڑا ہے دیکھیے اور جلدی جلدی جیہڑا ایہہ دیوار the front جیہڑا حصہ ہیگا، ایہہ کمپلیٹ کریے۔ ایہہ کمپلیٹ کرن توں بعد دیکھاں گے انشاءاللہ تعالیٰ اگر میرے کول اور دیواراں تے لگدا ہویا نا سیمنٹ، تے ایہہ دیواراں انشاءاللہ تعالیٰ ساری چمکا دینیاں نیں۔ سب توں پہلے تے جیہڑا ایتھے سامان پیا نا تھلے، ایہناں نوں سائیڈ تے کر لئیے، نہیں تاں ایہناں تے چٹا سیمنٹ لگ جانا۔ ایہہ دوسرا سیمنٹ پیا ہیگا۔ اور چیئر وی سائیڈ تے کر لئیے اور جیہڑی اپنی سیڑھی ہے، ایہنوں اوتھے اک سائیڈ تے لائیے، اوتھے فیر کم جیہڑا اپنا شروع کریے۔ سیڑھی تے کھڑے ہو کے ایزیلی میں کر سکنا ہاں۔ اور تھلے گوواں وغیرہ کرنیاں پینیاں سی، پھٹا رکھ کے اتے، جیویں مطلب کہ انکل آپ نے پلستر کیتا سی، اوسے طرح کرنا پینا سی، بڑا اوکھا کم ہو گیا۔ جی، کچھ اس طرح ایہدے سامنے لا لینے آں گے کہ جیہڑی اچائی والا حصہ ہے نا، ایہدے اتے کھڑے ہو کے میں سارے تے لا سکاں سیمنٹ۔ اور بالٹی دے وچ سیمنٹ ہی بہت زیادہ ہے، ایہنوں دو بالٹیاں ڈیوائیڈ کر لینے، نہیں تے فیر میرے کول اتے چک کے لے جایا جانا، اتوں گر گیا سارا ڈل وی جانا۔ اک ہور بالٹی چک کے اوہدے چ پا لینے وکھرے وی۔ بالٹی وی اک ہور آ گئی، ایہدے جیہڑا نا تقریباً چیک کرو، آواز توں نہیں پتہ چل رہیا، پینٹ تیار ہویا پیا پورا پورا۔ ایہہ لے چلنے آں بالٹی، ایہدے نال تھلے روٹی وی لگی ہوئی اور ایہہ آ گئی برش۔ چلو جی۔ چلو جی، اللہ نوں یاد کر کے ہی اپنے کم نوں لگیے۔ اک واری ایتھے بڑا اوکھا ہویا جانا، کیونکہ نا کونے توں شروع کرنا ہیگا کہ کم، اور اگے انشاءاللہ تعالیٰ فیر جیویں جیویں اگے جاندے ہیں، اوہ آسانی ہوندی ہے۔ ایہہ ڈبل کوٹ لاون دی ضرورت ہی نہیں پینی ہے کہ ماشاءاللہ اک کوٹ نال بہت ہی پیارا کم ہو گیا ہے۔ ہاں جی، اور تقریباً اک کمرے the front جیہڑا نا پراپر میں چٹا سیمنٹ لائی کھڑا ہاں، بس تھرڈ حصہ رہ گیا، تھوڑی جہی اگلی سائیڈ رہ گئی، اوہ نہیں ہو رہیا۔ 5 منٹاں دا کم رہ گیا، مین مین کم سی نا، اوکھا ہو گیا ہویا ہے۔ چیک کرو جی، ماشاءاللہ، ایہہ حصہ رہ گیا صرف۔ ایہہ حصہ کرن توں بعد فیر میں سوچ رہیا ہاں کہ جیویں اوتھے لایا نا تھوڑا جیہا، دیکھو کتنا زیادہ مطلب شائن کر رہیا، ہالے تک سکیا نہیں ہیگا سیمنٹ، ہالے تک تاں گلا گلا ہیگا۔ پراپر سک جانا جے، وچ آہ نشان وغیرہ نظر آ رہے نیں، سارے ہٹ جانے نیں گے۔ اور ڈبل ڈبل کوٹ توں میں کہنا ٹرپل ٹرپل کوٹ لگ گیا، اگر بہت زیادہ خوبصورت لگے گا۔ ایہہ اگے حصہ وی جیہڑا نا سارا کمپلیٹ کرنے آں انشاءاللہ تعالیٰ۔ ایتھے تاں اک واری سنگل کوٹ وی نہیں لگیا ہویا ایس جگہ تے۔ ایتھے وی انشاءاللہ تعالیٰ لانے آں گے۔ پہلے نا ایہہ اندرلا اندرلا جیہا حصہ ہے نا، ایہدے تے لاون دی کوشش کریے کہ چلو اک واری اندروں توں جیہا حصہ ہے نا کمپلیٹ ہو جاوے گا نا، زیادہ خوبصورت لگے گا۔ جیویں کہ ایتھے ہن ایہہ نا، ایہہ اندرلا اندرلا حصہ جیہڑا نا اپنی ایہہ چھت دے تھلے تھلے والا، اوہ دیوار ہو گئی یا اتے اوہ حصہ ہو گیا ممٹی والا، ایہہ مطلب کہ لگ گیا سیمنٹ، زیادہ خوبصورت لگے گا۔ جیہڑا اپنے کول سیمنٹ پیا اک لا لینے آں، اور 2-3 دناں بعد فیر جیہڑا نا ایہہ والا حصہ سارا جیہڑا نا ایتھے ہی سیمنٹ لا لواں گے انشاءاللہ۔ باقی آہ وائرنگ جیہڑی ہیگی اپنی، ایہہ وی اکھڑی پئی۔ چاچو جی، آہ وائرنگ ہی سیٹ آپاں کرنی ہے اک دن۔ وائرنگ ساری اکھڑی پئی آ والی اودھرلی وی۔ چلو کریے اپنا کم جی اگلا۔ اور کچھ ایہہ فیلنگ آندی ہے ایتھے کم کردے ہوئے، آہ ایتھے کھڑے ہو کے نا بہت مشکل ہے کم کرنا۔ بس اتلا اتلا حصہ اوکھا ہوندا، تھلے تھلے منٹ میں لائی جا رہیا بس۔ اتوں نا اک تاں اتے نشان جیہے لگے ہوئے، نشان ہی ہٹانے بہت اوکھے نیں گے، اتے ڈبل ڈبل کوٹ لانا پیندا ہیگا۔ اور جوڑ وی وچ نہ بنے، اس وجہ توں فیر اتے نا بار بار برش رگڑنا پیندا کہ اوہ نہ ہووے جیویں میں اگے لا کے ہن تھلے لتھا نا، اگے دوبارہ لانا شروع کیتا ہے، فیر جوڑ جیہا لگدا ہے کہ نال جوڑنا پیندا توڑ تک۔ جیویں کہ مطلب پلستر دا کم ہوندا نا، تاں اوہدے چ جوڑ جیہے بن جاندے نیں گے۔ اسے طرح ایہناں دے بن جاندے ہوندے نیں۔ اوہ رگڑ رگڑ کے برابر کرنا پیندا، جیویں کہ آہ دیکھو جوڑ جیہا لگ رہیا ہیگا۔ ایہہ ہن اوکے ہو گیا۔ ہاں جی، اور ماشاءاللہ جی چیک کرو، سارا جیہڑا نا گھر چمک رہیا ہیگا۔ بس آہ دو کمریاں دے اگے جیہڑا نا ایہہ چٹا سیمنٹ دوبارہ لایا ہیگا۔ اور انشاءاللہ تعالیٰ جے اندرلا اندرلا حصہ نا، نویں چھت جیہڑی پئی ہے تھلے تھلے، ایہہ سارے نوں چٹا سیمنٹ نواں لا دینا۔ اندر دوبارہ پینٹ لگیا ہویا نا، اور ایہہ چٹا سیمنٹ ایتھے لگ جاوے گا، فیر اگلا حصہ رہ جانا ہے، انشاءاللہ ایہدے لا لواں گے۔ اور جدوں اس کمرے سیٹنگ کیتی ہے، ایہنوں فیر ڈبل کوٹ لاواں گے۔ اک واری اندر نا سنگل کوٹ لگیا، سنگل کی، ایہہ ڈبل ہی پہلے لایا سی، لیکن اک واری نا اتے فیر ایہدے اک کوٹ لاواں گے کہ زیادہ جیہڑا نا صاف ہو جاوے۔ اور جیہڑا اندر فیر ایتھے پلستر وغیرہ ہونا، جیہڑے ایتھے داراں دس رہے سی لگن والیاں ساریاں ایتھے نا، فیر انشاءاللہ تعالیٰ اتے فیر ہور لا دیواں گے۔ اک واری تاں اپنا ایہہ والا کم کمپلیٹ کریے، ایتھوں اگے ہن شروع ہو جانے آں۔ انج کردے کردے ساری جیہڑی نا حصہ ہیگا، سارے تے انشاءاللہ تعالیٰ سیمنٹ لانے آں۔ اک واری بنیا ہویا تے میرے کول اتنا کہ تقریباً پیا ہیگا۔ اس بالٹی چ کچھ ہیگا، کچھ ایدھر آ بچیا ہویا۔ ایہدے نال کم کرنے آں، باقی فیر ہور بنا لواں گے۔ گلو دار دا اک پیکٹ ہور پیا ہویا ہیگا۔ گلو دا پیکٹ پیا ہویا ہے، سیمنٹ ہی پیا ہویا، تقریباً 5 کلو ہیگا۔ اتنا کہ لگ کے اتنا کہ ہور پیا ہویا ہے۔ چلو، مکدا ہی نہیں ہے۔ ماشاءاللہ جی، چیک کرو، اتنے حصے تک تقریباً جیہڑا نا سارا چٹا سیمنٹ لگ گیا ہویا ہے۔ اور ماشاءاللہ دیکھو کتنی زیادہ شائننگ آ رہی، کتنا زیادہ خوبصورت لگ رہیا ہیگا۔ اور جے وچوں حصے تھوڑے تھوڑے ڈل ڈل لگ رہے نیں نا، ایہہ گلے نیں گے۔ ایہہ وی کچھ ٹائم تک سک جاون گے انشاءاللہ تعالیٰ۔ تسی دیکھیا کتنے زیادہ خوبصورت لگدے اور بہت ہی پیارا کم ہو گیا ماشاءاللہ۔ اور ایسے طرح ایہہ حصہ دا نظر آ رہیا، دیکھو کتنا زیادہ فرق پیا ہے ایتھے۔ ایگزامپل طور تے تسی آپ خود دیکھو کہ کتنا زیادہ فرق ہیگا ایدھرلے حصے تے ایدھرلے حصے چ۔ پہلے اس طرح سیگا جیویں ایدھرلا حصہ ہیگا، اور ہن ماشاءاللہ اس طرح ہو گیا ہیگا۔ اور ہن دروازے جیہڑے نا دتے ہوئے ایہہ پیارے لگن گے۔ میں دیکھ دکھانا آ گیا ایدھر ہے۔ لک تاں ہن آ رہی نا، ایتھے جدوں ونڈو لگے گی کتنی زیادہ پیاری لگے گی۔ اور آہ تھلے والا حصہ جیہڑا تہانوں تھوڑا تھوڑا لگ رہیا نا عجیب جیہا، ایہدے تے ہنے سیمنٹ لا دینا جیویں اودھر لگیا ہویا ہیگا۔ چلو لگ جائی، نویں بالٹی تیار کیتی، پہلے والی بالٹی ختم ہو گئی سیگی۔ اور ایہہ تقریباً اینا کو ہور سیمنٹ بچیا ہیگا، بہت زیادہ گاڑھا جیہڑا نا ایہہ والا تاں اس واری والا بنایا ہیگا سیمنٹ۔ آہ چیک کرو، گاڑھا اتنا ہیگا۔ پانی بہت زیادہ ایہدے مطلب جذب ہو گیا ہیگا۔ پہلے جدوں میں مکس کیتا ہیگا، اودوں مطلب کہ نا مکس کر کے تقریباً کوئی 10 اک منٹ رکھیا نا۔ پہلے جدوں مکس کیتا سی، اودوں تاں بھائی صاحب جی ایہہ ٹھیک طرح نا گردا سیگا، ہن گر ہی نہیں رہیا ہیگا، مطلب کہ پانی جیہڑا نا کھچ لیا سارے نے۔ ہن فیر ایہدے تھوڑا جیہا پانی پا لینے آں۔ تقریباً جی اتنا پانی ایہدے چ ایڈ کر لینے آں۔ دسو ابو جان، تسیں تاں اتنا حصہ کہیا سی، ایدھروں ایہہ وی ہو گیا، ہن اوہ وی ہووے گا۔ اور جیہڑا اتلا حصہ نا ممٹی والا اور ایہہ حصہ ہے سارا انشاءاللہ تعالیٰ ہووے گا۔ جتنا تک میرا انرجی، جتنا ٹائم میرے کول ہوندا کم میں کر رہیا۔ اللہ کرے تیری انرجی ہالے حال کر کے فیر کرنا۔ ہال مکمل ہووے گا انشاءاللہ تعالیٰ، ہال مکمل ہووے گا۔ جیہڑا ہے نا اتنا حصہ تاں ہو گیا ہویا۔ میں کہنا ونڈو لگنی ہے نا، تاں پہلے پہلے ایہہ ونڈو دے اندر نہیں سائیڈ نہیں کر دیندا؟ کر دیندا۔ جو اوہ تاں میں کیتا ہیگا، اوہ نہیں کیتا ہیگا۔ چلو میں کر لینا ہن، 2 منٹ لگنے نیں۔ اوکے۔ ماشاءاللہ، جیویں جیویں سکدا جا رہیا نا، سیمنٹ چمکدا پیا ہے، جی میں کہنا ہیرا بنیا کھڑا گھر ساڈا۔ ماشاءاللہ۔ ہاں، بہت پیارا ماشاءاللہ کم ہو گیا۔ اور ایس توں اگے میں کم کر ہی رہیا سی، انکل عابد ہوری اودھر شفٹ ہو گئے نیں جی مسجد والی سائیڈ تے۔ ونڈو لگ گیا نا، ہاں، فیر جا کے مزہ آوے گا۔ کم کروں گا تے پچھے ونڈو والے آن والے ہیگے نیں۔ آونے، میں ایتھے ہی آواں گا، میں ہنے آ رہیا، کیونکہ میری یونیفارم تاں ایہہ ہی ہے نا پینٹراں والی۔ ہاں، ہنے ہی آ کم کرنا ہیگا، پیا ہویا جیہڑا، فیر مکس کیتا ہویا تاں سیمنٹ خراب ہو جانا۔ بس اوہناں کول کم شروع کرانا، میں جا کے کم شروع کرا کے آیا۔ ہاں، اوہناں نوں سمجھا دینا۔ اور اپنے کول ریت اودھر مسجد نہیں سی، ریت وی ایتھوں ہی لے کے آ گیا میں، تروڑیاں چ بھر کے اوتھے سٹ آیا۔ اگر ہور اوہناں ریت چاہیدی، اوہ وی ایتھوں بھر کے دے آواں گا۔ کھانا میں ہالے تک نہیں کھایا، کھانا بعد چ آ کھانا آ گیا۔ تقریباً 3، 3:30 وجن والے نیں گے۔ اور ایتھوں ریت چک کے لے کے آ گیا، ڈھیر کافی سیگا۔ تے چلنے آں انشاءاللہ تعالیٰ، چل کے نا اوہناں کول پچھ آنے کوئی ہور چیز چاہیدی ہے تاں۔ ہاں جی، اور مسجد کول آ گیا جی۔ ایہہ دو توڑے میں لے آیا سیگا ریت دے۔ اور کنے توڑے چاہیدے ہونے چاچو؟ ہاں، ایہنوں من لو تے پتہ لگ جاندا فیر کنا چاہیدا۔ باقی نا بجری وی آئی پئی ہیگی، جیہڑا اک رکشہ میں کہیا سی نا، اوہ صبح صبح اوہناں نوں کہیا سی، پیمنٹ وغیرہ کر آیا سی، رکشے والے نوں کرایہ وغیرہ دے کے آیا سی، اوہناں نوں پتہ سی مسجد ایتھے، اوہ لاہ کے چلے گئے نیں گے۔ باقی ہن ایس جگہ تے جیہڑا نا سارا کم ہونا ہیگا۔ ہاں جی، اور 24 بٹھل چاہیدے ہونے ریت دے، اور تقریباً کتنے ہو گئے نیں؟ نو ہو گئے؟ ہاں، نو ہو گئے بٹھل ایہہ والے۔ تقریباً آپاں نوں اک تھیلا ہور لیانا پے سکدا۔ رب نواز بھائی کول پئی سامنے اوہ جیہڑی، اوہ وی اوہنے مسجد نوں دتی ہوئی ریت جیہڑی پئی۔ اوہ دیکھو جیہڑی سامنے پئی اے، اوتھوں وی کوئی بن جانی، ویکھنے آں، گن کے دیکھ لینے آں، نہیں تاں فیر اک تھیلا ہور لے آواں گے ریت دا۔ ہاں جی، اور ریت ایتھوں ہی پوری ہو گئی سی، ایہہ دو تھیلے لے کے آیا سی، اور باقی اوتھوں بھائی رب نواز ہوراں چک لئی ریت، حالانکہ بچی وی پئی اے۔ باقی ہن کتنے وچ آنی اے بجری؟ ہاں جی؟ بجری کنی آنی؟ بجری دے کنے آنے نیں بٹھل؟ 12 بٹھل بجری۔ 12 بٹھل۔ 24 بٹھل بجری دے 24 ہونے۔ 24، 24 ہونے نیں۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ دو بوریاں دا مسالہ ہووے گا۔ دو بوریاں دا مسالہ ہونا، اک بوری چ 12 بٹھل پینے نیں بجری دے۔ اور ایہہ دو بوریاں نیں گے، 24 بٹھل بجری، 24 جیہڑے نا ریت ہون گے، اور دو بوریاں دے سیمنٹ دیاں آ جانیاں نیں۔ مسجد دیاں چار بوریاں اوتھے سیمنٹ دیاں پئیاں، جنہاں دو اج لگ جاون گیاں، باقی دو وی جلدی کدھرے نہ کدھرے لوانیاں، نہیں تاں ایکسپائر ہو جانیاں اور خراب ہو جانا ہیگا۔ میں تھوڑا ایکسٹرا ہی لے کے آ گیا سی سیمنٹ تاں۔ ہاں جی، اور شہباز بھائی سیمنٹ وی لے کے آ گئے نیں۔ 24 بٹھل ریت اور 24 بٹھل ہی بجری دے ہو گئے ہوئے نیں گے۔ ہن جیہڑا نا سیمنٹ ایہدے مکس کر لیندے نیں، اور جتنیاں دراڑاں پئیاں سیگیاں بارش دی پانی دی وجہ توں، ایہہ ساریاں بھر دینے آں گے۔ اور اگر کوئی مسالہ بچدا ہیگا، بلکہ سیٹنگ ہی نہیں ایہدی ہوئی ہوئی۔ ایہہ والا، ایہہ ایس حصے دا فرش اور جیہڑا اوہ فرنٹ ایریا ہیگا، ایہدا فرش انشاءاللہ تعالیٰ بہت جلد ہی جیہڑا نا لگواواں گے۔ بس ایہہ جتنے کی کم سی مسجد دے، سارے میرے بہن بھائیاں دے تعاون نال ہی ہونے نیں۔ جتنا کو میرے کول ہوندا وچ میں وی حصہ لے رہیا انشاءاللہ تعالیٰ۔ باقی ایہدا وائرنگ دا کم ہی انکل عابد نوں کہہ رہیا سیگا، کہہ رہے نیں اک ہفتہ مینوں نا ہور کم ملیا ہیگا۔ اک ہفتے بعد جدوں تسی ویہلے ہووو گے یا ہفتے دے وچ کدی تہانوں ٹائم ملدا، بلکہ جمعے والے دن تسی نا آ کے کر دینا، ٹینکی وی رکھ دینی اتے۔ باقی اندر ایہہ وائرنگ اے، ٹوٹیاں وغیرہ وی ایتھے ساریاں لا دینیاں۔ باقی ہن تسی آہ ساری ریپیئرنگ ایہدی کر دینی، جیہڑا تھلے بیٹھیا ہیگا۔ اور امید تاں ایس توں تھلے ہن چاچو جی نہیں بیٹھدی جگہ۔ ہاں، جتنی بیٹھنی سی بیٹھ گئی پانی پون دی وجہ۔ اگر پانی لہندا وی رہندا نہیں، ایس توں تھلے نہیں بیٹھے، کیونکہ نرم ہو گئی سی جیہڑی جگہ، ہن پکی ہو گئی ہوئی ساری۔ چلو جی۔ ہاں جی، اور بھائی شہباز ہوراں نے کلٹی لانی شروع کرتی۔ کلٹی تے ٹائم لگنا تقریباً کوئی 10-15 منٹ یا 20 منٹ جیہڑا نا لگن گے۔ دو تن کلٹیاں لاندے نیں اچھی طرح، اور اس توں بعد جیہڑا نا فیر پانی وغیرہ پا کے نا مسالہ بنا کے تیار کر کے کم شروع کردے نیں گے۔ اور ایہہ والا جیہڑا اپنا ولاگ اے کافی وڈا ہو گیا، میں شروع کر رہیا اج دوسرا ولاگ ہی بنایا جاوے۔ ویسے ایہہ ریکارڈ ای ٹٹ جانا اگر دوسرا ولاگ بنا لیا، کیونکہ تقریباً 2 مہینے ہو گئے نیں۔ دن چ اک ولاگ بڑا مشکل نال بندا سی، لیکن اج دے دن کم ای کجھ ایس طرح دا سیگا کہ دو دو ولاگ بنانے پے رہے نیں۔ ایس توں بعد جیہڑا ولاگ ہوئے گا جی، مطلب کہ کم وغیرہ دا ایتھوں دا اور اپنے گھر دا جیہڑا اپنا باقی اوہ رہندا ہیگا سیمنٹ وغیرہ لاون دا، اوہ انشاءاللہ تعالیٰ نویں ولاگ فیر انشاءاللہ تعالیٰ ملنے والا جی۔ اپنا ولاگ ایتھے اینڈ کرنے آں۔ تہانوں اچھا لگے، لازمی اپنے چینل نوں سبسکرائب کر لینا، ویڈیو لائک کر لینا، ہو سکے تاں اگے اپنے دوستاں رشتے داراں شیئر وی کر لینا۔ Thanks for watching and اللہ حافظ۔